سا دھا پا، پا گا ما پا، دھا دھا نی سا نی سا رے سا، دھا پا دھا نی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال آ میرے سارے بھین بھراواں دا؟ میں امید کرنی آں میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ اللہ دا شکر آ، میں وی ٹھیک آں۔ میرے بھین بھرا خوش تے آباد رہو۔ تے اج اسی لگے آں بنان سموسیاں۔ میں آلو ابالنے دھرے دے آ میں چلھے تے، تے میں ویکھنی آں ہن آلو ابل گئے آ۔ وچ تھوڑا جیہا چکن پایا دا، اوہ وی ابالن واسطے رکھے دا اے۔ سموسیاں بنانیاں، پہلے وی اسی سموسیاں بناندے ہوندے سی، لاندے ہوندے سی، اس وقت سموسیاں لاندے سی۔ تے اسی پٹی لیاندی ہوئی اے سموسیاں دی۔ تے ہن اسی سموسیاں بھرنے آں، آلو وغیرہ چھلنے آں۔ ہاں جی، تو آسمہ دسدے پئی سموسیاں بناندے رہے آں، لاندے رہے آں۔ پہلے وی میں، جد میرا چینل ہیگا، اوہدے تے میں دسدا رہیا کہ میرے بھین بھرا دے پرانے ویکھن والیاں نوں پتہ ای اے۔ تے بچے کہن ڈئے کہ پاپا جی، ہن رمضان آ، ہن تسی لے کے نہیں آئے، تے گھر واسطے لے کے آیا میں پٹی، سموسے پٹی جیہڑی ہوندی اے۔ تو میں چلو بچیاں نوں بنا کے دینے آں، افطاری the time ہون ڈیا۔ تو ابالے گئے نیں جی آلو۔ ہاں، آلو ابالے گئے، چکن وی ابالیا گیا۔ ویسے ہن میں چھوٹا چھوٹا کراں گی چکن۔ گل گیا جی؟ ہاں جی، گل گیا۔ تو ایہہ تھوڑا چکن لے کے آیا، تھوڑا جیہا کم کیتا، کوئی تھوڑیاں بنانیاں نیں۔ آلو زیادہ لگدے مینوں ویسے۔ کوئی گل نہیں، ویسے تھوڑے پا لاں گے۔ ہاں۔ ویسے جی تھوڑیاں ٹکی کوئی جیہڑیاں دو چار بنن گیاں، اوہ بنا لاں گے نال۔ ہاں، چلو ٹھیک اے۔ بچے خوش ہو جان گے۔ ہاں، ٹکیاں بنا لو کتے۔ ہاں جی، بچے ویسے اگے کہندے کوئی تلی دیاں چیزاں بنا دو۔ نہ، تلی دی ایہہ نہیں بنانی ہیگی۔ کہندے چاٹ بنا بنا کے نا، تسی چاٹ والا گھر بنا لیا۔ ہاں جی، چاٹ بنانے تے واقعی بچے کہندے تسی چاٹ ای بنا کے دیندے سانوں۔ تے اوہ پٹی کتھے رکھائی دی، منگا لے، اوہ وی چیک کر لینی، کتے گل نہ گئی دی ہووے۔ پٹی واقعی اوہ فریج وچ رکھائی دی اے تے اوہ میں ہن منگانی آں۔ منگا۔ پہلے میں منگا۔ یار، چھلاں میں آلو نال، میں چھلاواں فیر۔ کہ میں چھلو آلو پتر پے گئے۔ چلو جلدی ہو جائے گی۔ میں ادھر ہو کے بہنی آں۔ ہاں، ٹائم کافی ہو گیا۔ ہاں، تے چک کے ادھر کر لو، چلھے لاگوں۔ آہ چوچا وی آن ڈیا کھان واسطے۔ ایہہ دیکھو۔ ہاں، چوچے رکھے نا چھوٹے۔ وچوں گاجراں چن چن کے کھاندے نیں۔ نہیں، ہر کم چ اگے ہوندی اے، ہر کم نال ہو کے کراندی اے۔ ہاں جی، آلو ہے گرم اے، بدو بدی فیر وی چھلن بیٹھ گئی اے۔ کہہ رہی اے میں وی نال چھلانی آں تہاڈے نال۔ ہاں، اوہ ویکھ، ویکھ، ہاں، ہاں، گرم لگا، رہن دے، ہاں، رہن دے، توں مزہ کرن ڈئی ایں۔ رہنے دو ادھر۔ یہ دیکھو، یہ شیخو، ہاں، ہر فارم میں چھلکا اتار دیا۔ دیکھے۔ ہاں، کیا ہوا ہے؟ ہاں؟ ہائے، ٹھنڈے ہے۔ ہائے، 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 ہائے۔ گرم کر لو۔ ہاں، یہ گرم ہو رہا۔ میں نہیں کہندی ٹھنڈے کرنی آ، فیر گرم۔ نہیں ماما، ٹھنڈے آ۔ گرم۔ مسوسی کھانی اے ہاں فاطمہ، مسوسی؟ مسوسیاں کھانیاں؟ کیا کھانا اے؟ سارا کھا لینا اے۔ ہاں؟ سارا۔ سارا کھا لینا اے۔ سارا مسوسا کھا لینا۔ وی آ گیا جی۔ اوہ مینوں کالیا کر۔ سارے کاریگر نیں ایتھے۔ توں ویہلی ہو کے بیٹھ بے شک۔ آہو، میں ویہلی ہو کے بیٹھ جانی آں، ایہناں نے چھل دینے نیں مینوں۔ آہو۔ میرے تھوڑا جیہا۔ ہاں، آہو۔ ٹائم روزے دا جلدی اے کہ ٹائم تھوڑا جلدی ہو جاندا۔ ٹائم تھوڑا جیہا، آہو، جلدی ہو جاندا۔ جاؤ تسی، جیہڑا کم کرنا جا کے کرو۔ اچھا۔ میں ویسے واقعی کرنی۔ ہاں، فاطمہ دی گلاں سنو تے بس ٹھنڈا گرم نوں الٹی چلدی اے۔ کڑاہی کالی اے۔ ہائے، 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 کنا ٹھنڈا اے۔ ہائے، ہائے، ہائے۔ ہتھ دیکھاں۔ ہتھ دیکھاں۔ کہندی ہتھ دیکھاں۔ ہائے، ایہہ تے بہت گرم، واقعی گرم آ۔ ایہنوں نہ چھڈ دے میرا پتر، چھڈ دو۔ اوہ تہاڈے نہیں۔ جناں مرضی گرم ہوئے، اوہنے تے اللہ، میں ٹھنڈا آ، چھلنا۔ ٹھنڈا آ۔ پریا، آ ٹھنڈا اے اوہ۔ ہاں؟ آ نکا آ، آ ٹھنڈا۔ ایہہ ٹھنڈا اے؟ ایہہ نکا اے تے ایہہ ٹھنڈا اے۔ ہاں۔ تے کرنے نال میں آلو ابالنے تے ایہہ کہ اوہ اس طرح جس طرح کاغذ بلدے پئے نیں، سکے دے کرنے سی۔ ہاں، کرنے نوں لے گیا سکے دے اوہ۔ ایہہ چکن وی سارا کٹیا گیا جی۔ چلو جی، کٹیا گیا جی، میں ہتھ لا کے تے پھند رہنا اے۔ لو۔ تے آہ پٹی لے کے آیا جی رکھائی دی، پٹی تے اوہنے اتلے خانے رکھی، ایہہ وی جمی دی اے، سارے جم گئی تے مینوں پریشانی لگ گئی اے کہ ہن ایہہ جلدی نہیں بننی ہیگی۔ ایویں۔ واقعی ایہہ تے سخت اے۔ ایہہ سخت اے تے اتلے خانے رکھ تے جم گئی دی اے۔ ایہنوں رکھاں گھڑی جے ہوا لگ جائے، ہوا پھر تے بنا لیو ہن۔ ہاں جی۔ ہن سموسیاں بننی شروع ہو گئیاں نیں، فریج چ کڈھا کے تے توے تے سیک لوایا، سیک لوا کے تے ہن نکھر گیا نا، سنگل سنگل ہو گئی اے۔ نکھر گئیاں، اللہ شکر اے کہ۔ تو میں لاگے بنا رہیا پانی، تخم ملنگا والا پانی بنا رہیا جناب۔ پانی پونی مٹھا مٹھا گھولیا جے۔ ایہدے بغیر تہانوں پتہ اج ویسے وی موسم فیر اج دھپ لگی ہوئی، پیاس لگی ہوئی۔ بتائی ہے، نماز، معراج مومن، روز۔ د پ د نی سا رے سا، د پ د نی سا رے گا، سا رے نی سا، د پ د نی سا رے سا، نی سا دھ پ۔ اللہ سے قربت کے لیے خاص ہے رمضان، ہر صاحب ایمان کی میراث ہے رمضان۔ مومن ہے تو ہر پل کو اخوت سے گزارے، اخلاص ہے، ایثار ہے، احساس ہے رمضان۔ احساس ہے، احساس ہے، احساس ہے رمضان۔ احساس ہے، احساس ہے، احساس۔ تے پانی ساڈا ادھروں پانی تیار ہو گیا ماشاءاللہ۔ ادھروں سموسیاں چھوٹیاں تیار ہو رہیاں نیں۔ تو جوں ہی تیار ہوندیاں فیر افطاری دا انتظام کرنے آں جی۔ کھجوراں ضامن، کھجوراں دھو کے لیا میں پتر، تے کڈھو کھجوراں دیواں میں دھوواں۔ میں دھونا، تیری مما تے کم لگی ہوئی ہے۔ ہوتی ہیں روزہ داروں پہ رحمت کی بارشیں، ٹلتی ہی جائیں کیسی بھی ہو آزما۔ ہاں۔ بچے کھا لین گے۔ ٹھیک۔ رمضان۔ احساس ہے، احساس ہے، احساس ہے رمضان۔ احساس ہے، احساس ہے، احساس ہے رمضان۔ یا اللہ، اللہ، اللہ۔ راضی خدا ہے جس سے وہی نیک۔ میں آ کے سموسیاں بنا رہی آں تے میریاں بھیناں وی ہور وی کوئی بناندیاں ہونگیاں تے اوہناں نوں وی پتہ ہے کہ انج سموسے بنائی دے آ۔ تے میریاں بھیناں مینوں دسن کمنٹ وچ کہ سموسے میں صحیح بنا رہی آں یا میں کس طرح بناندی آں یا تسی کس طرح بناندے ہو۔ ہاں، پاٹی ہوئی نوں وی تیار کر رہی ہے۔ میں کہندی ہاں ضائع نہ جائے۔ کتھے آ پاٹی دی؟ سموسے تیار ہو گیا، پاٹے دی نظر ہی نہیں آئی۔ بخت ہے چہرے پہ نور، روزہ کشائی کے وقت ہے، جینے کے لیے رشتہ انفاس ہے رمضان۔ احساس ہے، احساس ہے، احساس ہے رمضان۔ احساس ہے، احساس ہے، احساس ہے رمضان۔ تے گھیو ہوندا رہیا تے بنا لیندے رہے۔ بنا لیندے تے کہ ہن تے گھیو تھوڑا ہے تے میں کہندی وی گھیو دا اک پیکٹ مینوں منگوا دیو چھوٹا۔ ادھا کلو؟ ادھا کلو دا منگوا لو، ہن ہے تے گھیو تھوڑا ہے۔ چلو ٹھیک ہے۔ بنایا ہوندا تے فیر نہ میں کیونکہ آئل دا رکھیا کوئی ہے، کوئی ہانڈی ہونڈی پالی، اگے کھانسی ہوندی سارے بچیاں نوں، آئل لیاندا وی چلو گھیو نال، گھیو والے پاؤندے۔ تے چلو جی، ماشاءاللہ جی، شروع کرتا ہے۔ ہاں، میں شروع کر دتا ہن۔ ہاں، تے چلو۔ تھوڑا وی ہوئے گا گھیو تے ہن فیر دو دو چار چار کڈھ۔ ایہہ دو چار جگہ کے کر لے۔ اگے جی رکھ کے تا۔ اصل ہے کوئی سٹی دے نال کٹائی جا۔ چول ونڈے جا رہے تے بچی لے کے آئی تے فیر لے کے کولی لے کے۔ ہاں جی۔ ادھے جھولی ڈول۔ تے افطاری کر لئی ہے، ٹائم ہو گیا سی، میں لیٹ ہو گئی ہاں سموسیاں بناندیاں بھردیاں۔ تے ایہناں نے افطاری کر لئی ہے، پانی شانی پی لیا، کھجوراں وی کھا لئیاں نیں۔ مینوں وی پانی دتا، میں پیتا آ۔ تے میں ہن سموسیاں بنان لگی آں۔ میں لیٹ ہون ڈئی آں، کوئی گل نہیں، میں بنا لاں گی آہستہ آہستہ۔ تسی نال نال کھائی جاؤ، میں بنائی جاواں گی۔ آہو، چلو بنا لا، دے جا۔ ہاں جی۔ ہاں جی، تے ٹائم ہون ڈیا تے ہنیرا کافی، کو بناندے ہنیرا ہو گیا، کلی ہے۔ اور ضامن ہونی ونڈے چول لیا، کہندے پہلے ونڈے چول کھا لاں گے۔ عاصمہ آٹا وی گنھیا ہویا، تھلے آٹا پیا جے، روٹی، چلو روٹی طلب ہوئی، روٹی وی کھا لاں گے۔ اوہ لیاندے چول ونڈے دے؟ ہاں جی۔ ہاں، ہر فاطمہ وی لے کے آئی۔ ہاں یار، فاطمہ دو واری لے کے آئی، کوئی جھولی وی لیاندے۔ اے تے جھولی اپنی خراب کر رہی ہے۔ ہاں؟ پاپا جی۔ چلو، ہاں جی۔ میری لت لگ گئی آ۔ سٹ لگ گئی ہے؟ ہاں جی۔ ہاں ہاں۔ آہا، تہاڈا خدا اے۔ ماشاءاللہ بن گیا جی۔ اس بارگاہ پاک میں جھکنا نماز میں، یعنی رکوع و سجدہ میں رکنا نماز میں، بخشش کے وسیلے کی طرح آس ہے رمضان۔ احساس ہے، احساس ہے، احساس ہے رمضان۔ احساس ہے، احساس ہے، احساس ہے رمضان۔ چلو گھٹ، گھٹ ہی کیتا۔ زیادہ تیز وی نہیں۔ میں کہیا سلو گھٹ کر، تھوڑا گھٹ کر دو۔ نور خدا ہے، نور محمد ہے بے پناہ، دو نور مل گئے، شب معراج ہے گواہ۔ سچ یہ ہے محبت کے بہت پاس ہے رمضان۔ احساس ہے، احساس۔ کچھ دس نہیں سکیا سی، بجلی گئی ہوئی سی۔ تو ہاں، لائٹ چل گئی سی تے سموسیاں کھا وی لئیاں۔ تے ہن بچے کھا رہے نیں، کچھ رہ گئیاں نیں تے بچے لگے تے۔ برتن برتن فارغ ہو گئے سارے، سارے فارغ کردے۔ تے اصل وچ بجلی تر گئی اے ساڈے، اور پتہ نہیں کیوں گئی اے، 5-10 منٹ لئی گئی اے بجلی۔ بچے کتھے صبر کردے نیں، ہلا ہلا مچی ہوئی سی۔ اسیں کہیا بجلی پتہ کدوں آنی اے، کدوں نہیں۔ ایہناں اڈاؤ ہن سموسے تے تہانوں پتہ جی، اوہ منہ چ گئے چکرے چکرے اڈ جاندیاں، ایویں اڈ جاندیاں نیں۔ تے اک میں ادھی رات تاں رہ گئی، اک میں چسکے لے لے کھان ڈیا۔ تاں ایہدیاں بچ گئیاں نیں، باقی ساریاں کھا کھو لئیاں۔ ویکھو اوہدے ہتھ جھاڑ لینے ضامن وی۔ ہو گیا آسرا؟ ہاں جی۔ کھانی اے روٹی وی ہن؟ بس، روٹی کی کرنی۔ بس۔ ایہہ ہن فاطمہ وی اک رہ گئی اے۔ اوہ وی ہتھ، وی کھا لیا۔ اوہ وی ویہلی ہو گئی اے، غفران نے وی کھا لئی اے جی۔ بس ہو گئے او؟ ٹھیک ہو گیا۔ روٹی وی کھانی۔ ہاں، روٹی وی کھانی اے ہلے۔ لے ہاں۔ بس۔ چلو، چلو جی، اج ایہہ پارٹی ہو گئی ساڈی، اور افطاری پارٹی جناب سموسیاں دی۔ تے اگوں ویکھو کیہڑی ہوندی اے، وی دساں گے تہانوں کل توں۔ آ گیا جی۔ ہاں؟ میں کلا رہ گیا، میری اک رہ گئی۔ ہاں، کلا رہ گیا جی ہن۔